خیال ورگا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. دوسرا جملہ سننا مزہ نہ آئے پھر گئی. خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. میں نے کہا خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں. خدا دے کامل خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں. میرے محمد تو ود کے سونا کسے دا حسن و جمال کوئی نہیں. میں جا کے پوچھیا اما حلیمہ کوئی سونا مدنی تو ڈھیر ہووے. جواب ملے آئے عظیم کملا کسے نے جڑیاں عبال کوئی نہیں. فلک تا چندے ستارے ویکھن زمین تے کتنے نظارے ویکھن فرش تو لے کے عرش تے تونی کدھے بھی ملتی اے مثال کوئی نہیں. ہزار یوسف دے حسن عاشق کروڑا موسیٰ دے منن والے میرے نبی دے عاشق بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں. میرے نبی دے عاشق بلال ورگا کسے دا عاشق بلال کوئی نہیں. میں خطاب کے لیے ملتمس ہوں محترم جناب حضرت علامہ مولانا قاری عبداللطیف سعیدی صاحب آپ اپنے خوبصورت الفاظوں کے ساتھ خوبصورت آواز کے ساتھ ہم سب کے دلوں کو منور فرمائیں گے. ایک زوردار نعرہ لگائیں نعرہ تکبیر. نعرہ کا جواب دے زور سے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. جشن عید میلاد النبی حضرت علامہ مولانا قاری عبداللطیف سعیدی.